الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الحديث حديث محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون قالوا وجدنا
وجدنا آباءنا لها عابدين آمنت بالله صدق الله العظيم ابراہیم دی شان دساں ابراہیم دی شان دساں کھول رب دا قرآن دساں ابراہیم دی شان دساں کھول رب دا قرآن دساں خلیل اللہ دا اعزاز ملیا خلیل اللہ دا اعزاز ملیا وچ قرآن گوائیاں نے لٹا کے سب کچھ رب دی خاطر اچھیاں شاناں پائیاں نے لٹا کے سب کچھ رب دی خاطر اچھیاں شاناں پائیاں نے رب دا پیارا توحید سناوے رب دا پیارا توحید سناوے بُتّا نویں توڑی جاوے سب تکلیفاں سیندا جاوے نال اگ دے وچ چھلانگاں لائیاں نے لٹا کے سب کچھ رب دی خاطر اچھیاں شاناں پائیاں نے ابراہیم دی شان دساں کھول رب دا قرآن دساں کھول رب دا قرآن دساں ہر طرح دیاں حمداں ثناواں کی بڑیائیاں بڑھائیاں وحدائیاں اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا دوستو بھائیو درود و سلام سید الاولین امام المجاہدین امام اعظم رہبر اعظم فکانا کعبہ قوسین او ادنا آمینہ دلال بیکر حسن و جمال میرے اور تسہاد پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا دوستو بھائیو میں تساں حباب دے سامنے جو قرآن پاک دا حصہ تلاوت کیتا ہے اللہ سبحانہ وتعالی نے اس سورۃ الانبیاء دی ان آیات دے اندر اپنے پیارے نبی خلیل اللہ جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام دے ایمان دا تذکرہ فرمایا انشاءاللہ آج دے عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حباب دے سامنے سیدنا ابراہیم دی سیرت دے کچھ چند باتاں انشاءاللہ گوش و گزار کرانگا اللہ ساڑھے ساریاں دی حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے کہو آمین دوستو بھائیو ایو ہستیاں نے ایو شخصیات نے جنہ دا کردار سیرت قربانیاں اللہ پاک نو پسند آئیاں اللہ نے قرآن دے اندر مثال بنا کے پیش کیتا ایسیاں ہستیاں اللہ نو اینیاں پیاریاں لگیاں اللہ نے قرآن دی زینت بنا دیتا دوستو بھائیو اللہ پاک نو اینیاں اداواں چنگیاں لگیاں اللہ نے قرآن اندر سجا دیتا انہاں ہستیاں دے اندروں ایک ہستی انہاں شخصیات دے اندروں ایک شخصیت جن دا نامی سیدنا ابراہیم علیہ السلام ہے توجہ طلبات تمہیدی کلمات اندر گال سمجھائی دیئے تاکہ گال پوری سمجھ اندر عقل اندر بہ جائے ویسے بھی تو انہوں پتہ ہے آپا بائی پاس تو جانا ہوتا ہے بھی جمعہ دا 45 منٹ جگے چوندے نے اور سیرت یوسف علیہ السلام آپ شروع کی تھی 2 گھنٹے دے کہ جمعہ سی یہ بھی سیرت بڑی بڑی ہے توجہ میرے بال سیدنا ابراہیم نبی نوح علیہ السلام تو 1240 سال بعد دنیا دے اندر جلوہ کار ہوئے عراق دے شہر بابل دی بستی دے اندر ایک حکومتی کرندہ اپنے دور دا سب تو زیادہ بت ساز بت پرست اور لکڑی
تے پتھراں دے الہ بنا کے فروخت کرنے والے آزر دے گھر اندر نبی ابراہیم پیدا ہوئے. یہ اللہ پاک دی مرضی ہے. وَتُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَتُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ. اللہ مردیاں تو زندہ تے زندیاں تو مردہ کر سکتے. اللہ قادر ہے. یہ اس رب رحمان دی کاراگری ہے جس رب رحمان نے بت بنان والے دے گھر اندر رسول پیدا کر دیتا. رسول بھی ایسا پیدا کیتا اللہ تعالی نے جڑا بتاں نو تباہ و برباد کرنے والا، جڑے جہلی خداواں دے تباہ و برباد کرنے والا، جڑے معبودان باطلہ دے بیڑے غرق کرنے والا، جڑے بت خانیاں دے اندر پکوان بن کے بیٹھے سن انہاں دا قلعہ کما کرنے والا جناب ابراہیم علیہ السلام. اللہ نو ایڈا اپنا نبی پیارا لگیا. اللہ تعالیٰ نے پھر کیتا کی اللہ پاک نے سورہ انبیاء اندر ہی نہیں بلکہ مختلف قرآن دے پارے تھے مختلف سورتاں اندر 69 مرتبہ ابراہیم دا تذکرہ فرمایا. اینا اللہ نو پیارا لگیا رب دا نبی. دوستو بھائیو اللہ کو دعا ہے حضرت ابراہیم دی جرت، ایمان، قربانیاں، ازمائش اللہ نو ایڈے پسند آئے. اللہ نے قرآن اندر زینت بنا کے سجا دیتا. میں اکثر آکیا کرنا اللہ دا قانون ہے جتنا بڑا امتحان جتنا بڑا ایمان ہوندہ ہے اتنا بڑا ہی امتحان ہوندہ ہے. جڈا بڑا امتحان ہوندہ ہے اوڈا بڑا ہی رب دا انعام ہوندہ ہے. نبی ابراہیم علیہ السلام تے بڑیاں آزمائشاں آئیاں. نبی ابراہیم علیہ السلام تے بڑے امتحان آئے. جدو سارے امتحان اندر کامیاب ہو گئے پورے نمبر لے پھر اللہ پاک نے کامیابی دا ثمر عطا کیتا. وہ ثمر کیے ذرا قرآن تے غور کریا جے. ہے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل کیتا. اللہ پاک فرماندے نے سنیا جے ذرا توجہ دے نال. اللہ پاک فرماندے نے کائنات دے لوگو ہے میرے پیارے ابراہیم جی وجعلنا فی ذریتہم النبوۃ والکتاب. ہے میرے پیارے ابراہیم پیغمبر آج تو بعد ہے جڑی پیغمبری عطا کرانگا میں تیری نسل دے اندر عطا کرانگا. اے میرے پیارے ابراہیم پیغمبر آج تو بعد میں رسول پیدا کرانگا تیری نسل دے اندروں پیدا کرانگا. آج تو بعد میں کتاب آسمان تو نازل کرانگا. ابراہیم پیارے تیری نسل دے دروازے تے نازل کرانگا. آج تو بعد وہی لے کے جبرائیل آئے گا. اے میرے ابراہیم تیری نسل دے دروازے تے لے کے آئے گا. اللہ پاک نے ابراہیم پیغمبر نو بڑیاں شانہ عطا کی دیا. اللہ پاک نے ابراہیم پیغمبر نو بڑے بڑے انعامات عطا کی دے. اللہ پاک نے بڑیاں کرامات عطا کی دے. بڑے بڑے اعزازات عطا کی دے. اللہ پاک فرماتے نے میرے محبوب پیغمبر جی وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. اے میرے پیارے نبی قرآن دے اندروں میرے پیارے ابراہیم دا تذکرہ کرو نا. جدو اللہ پاک نے چند کلمات دے اندروں ازمایا امتحان لیا تو میرا ابراہیم پورے نمبران دے اندر کامیاب ہویا. پورے کمر لے کے کامیابی تے کامرانی حاصل کی تھی. پھر اللہ پاک نے کی فرمایا انی جاعلک للناس اماما. ابراہیم جا آج تو بعد میں اللہ پاک نے تینوں دنیا دا امام بنا چھڑے آئے. فرمایا جا تن ابراہیم دنیا دا امام بنایا. جتنا بڑا ایمان ہوئے گا اتنی بڑا امتحان ہوئے گا. جتنا بڑا امتحان ہوئے گا اوڈا بڑا پھر اللہ دی طرف انعام ہوئے گا. بلکہ قرآن پاک اندر اللہ پاک فرماندے نے اسی ابراہیم نو پہلے تو رشت و ہدایت دے نال نوازیا سی. پہلے ہی اللہ پاک نے ہدایت دیتی سی نبی ابراہیم علیہ السلام نو. ذرا غور کریا جے نبی ابراہیم دی سیرت سے. اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں قرآن پاک اندر ایک دن نبی ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر بیٹھے نے تشریف فرمانے. اچانک اپنی امی دے کول آئے. آکھیاں دے امی دسنا میرا رب کون. اے سنیا جے رب دے نبی دی توحید. آواز بڑا کمال کی تھا نبی ابراہیم نے. فرمایا امی جی دسو نا میرا رب کون ہے. فرمایا بیٹا ابراہیم جڑا بندے نو کھلائے پلائے پرورش کرے او بندے دا رب ہوندا ہے. اس واسطے میں تیرا رب میں تینو کھلانی پلانی تیری پرورش کرنی. اچھا
امی تو میرا رب ہے؟ فرمایا ہاں بیٹا جڑا پرورش کر۔ اچھا پھر تیرا رب کون ہے؟ فرمایا بیٹا میرا رب تیرا ابو آزر ہے جڑا بارو لیا کے کماندہ کھلاندہ ہے، تینوں بھی دندہ ہے مینوں بھی دندہ ہے، او میرا رب ہے۔ اچھا امی اے تیرا رب تے آزر ہو گیا تے میرے ابو دا رب کون ہے؟ نبی پاک علیہ السلام دینار پیار کرنے والوں محبت کرنے والوں دعا کرو نا اللہ پاک توحید دی سمجھ دے دے وے، دعا کرو نا ہر بندہ توحید والا بن جائے۔ آج خدا دی قسم ہر بندہ لکیر دا فقیر بن گیا ہے، جڑا بندہ 100 بابا فراٹی بابے دے کول کو 50-60 بندہ بیٹھا ہے، ایڈے لکیر دے فقیر نہیں ہونا چاہیے دا۔ وہ ہاتھ چمی جاندہ ہے آج دا جا کے توحید پرست اپنے آپ نے مسلمان کہن والا، وہ پیوں دے ہاتھ چمنے شروع کر دیندہ جی کیے۔ وہ یارو عقیدت ہونی چاہی دی، عقیدت دے اندر عقیدت دا جنازہ نہیں نکالنا چاہی رہا، عقیدت دے اندر عقیدت دے اندر عقیدت دا بیڑا گرک نہیں کرنا چاہی رہا۔ رب دے نبی ابراہیم فرمان دے نے ابو ہماں جی دسو نا میرے ابے دا رب کون ہے؟ فرمایا تیرے ربے دا رب میرے پیارے ابراہیم اے وقت دا حکمران نمرود، وہ تیرے ابو آزر دا ہے، حکم تیرے ابو آزر دا خدا ہے تیرا پہ۔ انہیں کہا اچھا ہون میں ابے کو پچھ لینا وا، ہون امی نو چھڑیا تے ابے والا گیا ہے کیا اماں جی ذرا دسو نا میں تبا جی دسو نا تہاڈا رب نمرود ہے تے نمرود دا رب کون ہے؟ تے دے باپ نے کھچ دینی ابراہیم پیغمبر تے چہرے تے دھماچا ماریا، فرمایا کیویں دیاں گلاں پیا کرنا ابراہیم، کیویں دیاں باتاں پیا کرنا ابراہیم، تے نہیں پتہ تو وقت دے حکمران تے وقت دے کہنی ڈیڑھ دے بارے گلاں تے سوال پیا کرنا ہے، جڑا سب تے زبردست سارے دا خدا بنیا بیٹھا ہے حضرت ابراہیم علیہ السلام۔ او یارو میں کہنا جس بندے نو توحید دی سمجھ آ جائے، جس بندے دے چم دماغ دے اندر توحید دا نقطہ آ جائے نا، وہ بندہ پھر بے چین ہو جاندہ ہے انی دیر تک جنی دیر تک تلاش نہ کر لوے کہ دنیا بنانے والا کون ہے، دنیا دا نظام چلانے والا کون ہے، کائنات دے لوگوں بیٹیاں تے بیٹے دینے والا کون ہے، صبح و شام دا رب کون ہے، زمین کائنات دا نظام چلانے والا کون ہے۔ خدا دی قسم ہے نبی ابراہیم علیہ السلام دا عقیدہ بڑا پیارا، حضرت جی تمہیں عقیدہ بنانا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، وہ دے اگے جھکنے جدے اندر چمبلی والے جھک دے رہ گئے، وہ دے اگے اپنی جیب نیاز میں جھکانے جدے اگے نبی پاک نے جھکائی، وہ دے کڑو منگنے جدے کڑو ہر ولی نبی نے منگیا ہے۔ حضرت جی میں کسے دے خلاف گال نہیں کیتی نہ کرم تکائلہ، ہر بزرگ اپنی جگہ تھے میرے امام دا حصہ ہے، لیکن حضرت جی عزت دا مالک اللہ ہے، حضرت جی اولادہ دین دا مالک اللہ ہے، اللہ تو علاوہ کوئی الہ کوئی نہیں۔ میں نو کتھے ابراہیم خادم تاندلیاں والے یاد آئے نے، وہ کی کہندے نے دو جملے اچھ بڑی پیاری گل سمجھا گئے نے، بزرگی بزرگاں دی بے شک بجائے، بزرگی بزرگاں دی بے شک بجائے، پر وعدے کاٹے دا مالک خدائے۔ انہوں نے دو جملے بولے نے یار ولی ودی ولایت دا کون انکار کردہ ہے، اور جڑا ولی دی ولایت دا انکار کرے ہوتے پکا بے ایمان ہے۔ اصل اندر عقیدہ سمجھ نہیں آیا، ہسیاں نے ولی نو مننا چاہی دے تے ولی تو منگنا نہیں چاہی دا عقیدہ بنانے، ولی نو مننا چاہی دا جڑا نہ مننے وہ پکا بے ایمان ہے۔ ولی نو مننا ضرور ہے لیکن منگنا نہیں، منگنا کدے کولے کس کے بولو، اور بولو جڑا اللہ جنہوں اللہ دیندے وہ بولے کدے کولے منگنا ہے، اللہ کو منگنا ہے، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، مشکل کشا کوئی نہیں دا۔ نبی ابراہیم نے تمام تر اولیاء اکرام آئمہ اکرام رب دے نبیوں نے اسے بات تے محنت کی تھی، یہ عقیدہ سمجھان دی کوشش کر دے رہنے۔ اور میرے بھائیو اسی کدوں امامہ دے خلاف ہاں، امام بخاری میری جان، امام بخاری دی عظمت نو سلام، امام مسلم دی عظمت نو سلام، لیکن امامت امامہ دی بے شک بجائے، پر اطاعت دیکھ سونا مصطفیٰ پوچھنا رب نو میں، پوجنا رب نو میں تے پوچھنا مصطفیٰ نو میں، با اے گل سمجھانی ہے۔ نبی ابراہیم نے کیا کہ گل کی تھی کہ اللہ تو علاوہ
اور بولو اللہ تو الہ کوئی نہیں دا. بس انشاءاللہ گل سمجھا کے گل کسی پاسے لائیے. نبی ابراہیم علیہ السلام نے توحید دا آواز کیتا, توحید سمجھائی, توحید سنائی. بلکہ نبی پاک دا فرمان مینوں یاد آ گیا. نبی پاک علیہ السلام دا فرمان بھی سنا جاواں تاکہ گمراہی وال نہ جاؤ. نبی پاک فرماندے نے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی. نبی پاک علیہ السلام نے فرمایا دو چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہی ہاں, جنی دیر تسی انہاں دو چیزاں نوں مضبوطی دے نال تھامے رکھو گے کدے گمراہ نہیں ہوگے. کوئی دین دا ڈاکو دا نو دین تو دور نہیں کر سکے گا. وہ دو چیزاں کیڑیاں نے؟ فرمایا اللہ دے قرآن نو نہیں چھڑنا, دوسرا مصطفیٰ دے فرمان نو نہیں چھڑنا. قرآن و سنت دے پابند بن جاؤ میرے محترم بھائیو, قرآن دے نال پیار کرنے والے بن جاؤ, مصطفیٰ دے فرمان دے نال پیار کرنے والے بن جاؤ. ہن ذرا سنیا جی نبی ابراہیم دا عقیدہ کیا ہے. رب دے نبی ابراہیم نے توحید دے جھنڈے لہرا دیتے نے. رب دی توحید دے بول بولے, اللہ نو توحید دے بول بڑے پسند آئے, اللہ نو توحید دے بول بڑے چنگے لگے نے. رب دا ابراہیم کی آخدا ہے اللہ پاک دی توحید دے بول بولے, اللہ پاک نو ایڈے چنگے لگے. قرآن پاک اندر رب دے نبی ابراہیم دے نام تے اللہ نے ابراہیم سورت دی نازل کر دیتی. ایڈا عقیدہ پسند آیا رب نو, ایڈی توحید چنگی لگی, پورا نام ابراہیم پوری سورت ہی نازل کرتی ابراہیم دے نام تے. تیر ابراہیم دا عقیدہ کالی کملی والے نو سونا لگیا. کالی کملی والے نے اپنے بیٹے سب تو بڑے دا نام ابراہیم رکھ دیتا. اور نبی پاک دے سب تو بڑے بیٹے دا نام کی سی؟ ابراہیم سی. اللہ اکبر. میرے محبوب پیغمبر نو عقیدہ چنگا لگیا تے حضرت ابراہیم علیہ السلام نے کی آواز فرمایا ذرا سنیا جے. رب دے نبی ابراہیم فرماندے نے اذ قال لابیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاکفون. نبی ابراہیم علیہ السلام قوم آلیاں دے کول آئے, اپنے ابے دے کول قوم آلیاں نو آکھ کے کیاں دینے, وہاں دینے قوم آلے ہو تسی کی پہ کر دے ہو, اے پتھر دیاں مورتیاں دے سامنے جھکی جان دے ہو, پتھر دیاں مورتیاں دے سامنے متھے ٹیکی جان دے ہو. متھا ٹیکنا ہے تے اللہ رب رحمان دے سامنے ٹیکونا, متھا جھکانا ہے تے اللہ رب رحمان دے سامنے جھکاونا. حضرت جی جدو یہ گل کی تھی یہ قوم والے بول کے آخدن ابراہیم کی میں دیاں گلاں پہ کرنا ہے. اصل اندر گل پتہ کی ہے, وہاں کیا کی گل ہے؟ فرمایا قالوا وجدنا آباءنا لها عابدین. ابراہیم اسی اپنے بڑیاں نو ویکھیا انجی کر دے سن, اسی اپنے بیڑے بڑیاں نو ویکھیا ہے وہ پتان دے سامنے چراغ جلا کے رکھ دے سن, وہ پتان دے سامنے برتن پر کے کھانے رکھ دے سن. ابراہیم اسی اپنے بڑیاں نو ویکھیا ہے وہی کام کر دے سن. اسی اپنے بڑیاں دے عقیدے تے آؤ, یہ ساڈا آبائی دین ہے. رب دا ابراہیم بول کے کیا آخدا ہے وہاں دے ظالموں وہ بدبختو آبائی دین تے نہ چلو, خدائی دین تے چلو. آبائی دین نہیں چل دا ایتھے آخدے یارا کام نہ کرنے ساڑھے پیو دادے پر غلط سن, اور پیو دادے دا دین نہیں چلنا, دین کالے کملی والے دا چلنا ہے, شریعت محمد مصطفیٰ دی چلنی ہے. فرمایا آبائی دین تے نہ چلو, خدائی دین تے چلو. جڑا دین آسمان تو نازل ہویا ہے انہوں منو. اچھا ابراہیم واقعی میں گل ہے. حضرت ابراہیم نے جدو سنیا نا بھی یہاں دینے سیدھا اپنے آبائی دین تے چالنے ہیں. پھر حضرت ابراہیم نے کیا کیا؟ حضرت ابراہیم فرمان دینے لَقَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ظَلَالٍ مُبِينٍ. فرمایا او قوم والیو پھر گل پکی سچی جے سن لو, تُسیں بھی سارے تے تواڈے وڈے بھی سارے کھلی گمرائی دے اندر سن. تُسیں بھی آجڑا تُسیں اللہ نو چھڑتے آسے پاسے گردنا چکان دے جو تُسیں بھی تے تواڈے وڈے بھی سارے کھلی گمرائی دے اندر سن. میرے بھائیو اسیاں نے بھی پلانی جگہ دے سر نہیں جھکانا, ساڑی گل نہیں دیو محمد مصطفیٰ دی گل ہے, وہ اللہ اور دے رسول دی بات ہے. کدے اگے سر جھکانا ہے بولو صاحب سارے جناب میرے نال تھوڑا آسرا کی تک کدے سامنے سر جھکانا ہے؟ جڑے اللہ دے سامنے چکان دے رہن کو بولن کدے سامنے اللہ دے سامنے سر نو جھکانا ہے. سنیا جے ذرا جدو انہوں نے کہا واقعی ابراہیم ایک گل ہے, انہوں نے کہا پھر اگو کی بول کے آدھنے ہاں دینے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. فرمایا ابراہیم اگر تو حق سچ دی گل پیا کرنا ہے کہ ساڑے نال مذاق پیا کرنا ہے,
حق سچ دی گل پیا کرنا ہے کہ ساڈے نال مذاق پیا کرنا ہے کہ نبی ابراہیم بول کے کی آندے نے قالا بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین. فرمایا در حقیقت یہ کہ تواڈے ساریاں دا خالق و مالک ہوئے جڑا مالک آسماناں دا ہے جڑا مالک زمین دا ہے. میں اس بات دا چشمدید گواہاں اللہ تو علاوہ کوئی پالنہار کوئی نہیں دا, اللہ تو علاوہ کوئی مشکل کشائی نہیں کرنے والا. تے نال ابراہیم پیغمبر نے ایک اور بات کی تھی, فرمایا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. فرمایا چلو کوئی نہیں گل ٹھیک ہے تسی آسے پاسے ہو لو, نال قسم چاہی تاللہ اللہ دی قسمیں اللہ دی قسمیں تسی آسے پاسے ہو لو. اے جنہاں نو تسی پوچھ دے جنا انہاں دو ہاتھ پھر میں ہی کران دا, انہاں نو میں ہی دساں دا. اے جڑے تسی بت خانے دے اندر پکوان بنائی بیٹھے جنا انہاں دا کھانا خراب میں ہی کران دا. نبی ابراہیم علیہ السلام نے نال یہ بھی گل کی تھی. تھوڑا جا ٹائم گزریا کو 2-4 دن کو تھوڑا وقت گزریا, نبی ابراہیم علیہ السلام بیٹھے نے, قوم والے آئے نبی ابراہیم دے کول کی آن کے آندے نے. نبی ابراہیم علیہ السلام بیٹھے نے, چل دے قوم آلیاں دے کو قوم ابراہیم دے کول آئے. قوم والے آگے آندے نے ابراہیم او پیارے ابراہیم سانوں پتہ ہے تم مننا کوئی نہیں, اور سانوں پتہ ہے تم مننا کوئی نہیں. چلا تنو رونق میلہ وخا کے لے آئیے. رونق میلہ اتھو پتہ لگتا ہے میلے آڑی کمپنی ادوں تو چل دی آ رہی ہے. تنو رونق میلہ وخا کے لے آئیے. نبی ابراہیم علیہ السلام آج سانوں یاد نہ دینا تو پتہ ہی کوئی نہیں. تانوں لگیا عشق دا تیر نہیں, تائیوں تو آڈی قسمت دے وچ کھیر نہیں. ایسی کھیر نہ ہمیں چنگے ہیں. ابراہیم پیغمبر نے کو کیا کیا گال سن کے فرمایا اے میرے پیاریو اے میرے پیاریو اے قوم والیو فناظر نظرتن فی النجوم فقال انی سکیم. فرمایا میری طبیعت ٹھیک نہیں, آسمان دے ستاریاں ملوے کے گل کی تھی میری طبیعت نہیں ٹھیک. قوم والے میلے تھے ٹر گئے, میلے تھے چلے گئے. رب دے خلیل اللہ نو موقع بن گیا, موقع لب گیا. ہن کندے تے کوہاڑا رکھیا, کندے تے کوہاڑا رکھ کے بت خانے دے اندر آ گئے نے. کی ویکھیا بت خانے دے اندر ویکھیا بتاں دے گلاں دے اندر ہار پائے ہوئے نے, تے بتاں دے سامنے کھانا پیا, نظراں نیازاں پیاں نے. رب دے نبی ابراہیم آن کے ویکھدے نے تے کی آندے نے ہوئے او بتو تسی کھاندے کیوں نہیں جے, او بتو تسی پیندے کیوں نہیں جے, او بولو تے صحیح نہ بول کے میں نے جواب دیو بول دے کیوں نہیں جے. رب دے ابراہیم کہہ رہے نے او کتوں بول سکدے سن, او تے پتھر دیاں مورتیاں سن, او تے پتھر دے بت سن. رب دا ابراہیم پوچھ دے بول دے کیوں نہیں جے, بولو نا. ہمیں کردیاں رب دے ابراہیم نو غصہ آ گیا, ضرباں لگانیاں شروع کر دیتیاں نے, مارنا شروع کر دیتا ہے. کسے دا نک لا کے رکھ دیتا, کسے دا ہاتھ لا کے رکھ دیتا, کسے دی تون لا کے رکھ دیتی, کسے بت دا بازو اتار کے رکھ دیتا. سارے بتاں نو توڑ پھوڑ کر دیتا ہے رب دے ابراہیم نے. تے کلاڑا وڈے بت نو چھوڑ دیتا, او دے کندے دے اتے کوہاڑا ٹکا دیتا, کوہاڑا رکھ دیتا. رب دے نبی ابراہیم نے حالات رکھ کے چلے گئے نے. یہ قوم والے آئے نے تے ویکھ دے نے انہاں دے معبوداں نے باطلاں دے اس کسے دا سر لتھا پیا ہے, کسے بت دا بازو لتھا پیا ہے, کسے بت دا ہاتھ کوئی نہیں دا, کسے بت دا کان کوئی نہیں دا, کسے بت دا نک کوئی نہیں دا. یہ ویکھ کے کیاں دے نے یار یہ بڑا بڑا کوئی گستاخ آ گیا ہے, یہ بڑا بڑا کوئی بے ادب آ گیا ہے. انہیں ساڑی عقیدت دے کوئی حیا نہیں کیتا, ساڑی عقیدت دا کوئی برم نہیں رکھیا. اللہ اکبر, پتہ کرو نا, تفشیش کرو نا کام کیندہ ہے. ہینا دے اندر ایک بندہ بولیا, ہینا دے اندر ایک بابا بولیا. فرمایا جدو تسی ابراہیم نو میلے دی دعوت پہ دیندے سو, جدو ابراہیم دے کول آئے سونا تے رب دے ابراہیم نے ایک گال کیتی سی. وہ کی گال کیتی سی ذرا سنیا جے. فرمایا کائنات دے لوگوں قالو سمعنا فتن یذکرہم یقالو لہو ابراہیم. ایک نوجوان جڑا انہ دے بارے اکثر ہی گلہ کردہ رہندہ ہے, وہ آگدہ رہندہ ہے, کچھ نہیں کر سکتے, کوئی گل نہیں سن دے. وہ نوجوان جنہوں ابراہیم کہیں دے نے
फरमाया अक्सर इन्हां दे बारे गल्लां करदा रहिंदे उहदा ही काम है मैनू पक्की गल है इब्राहिम ने ही कीता है ये इब्राहिम का ही काम होना है उस नौजवान तो हर बारी इन्हां दे खिलाफ ही रहिंदा है उन्होंने आख्या अच्छा यह गल है फिर इंज करो भी सारिਆਂ ने बोलिया भी उन्होंने लियाओ उन्होंने लिया के की करना है फरमाया कालू फअतू बिही अला अयुनि नास लअल्लहुम यशहदून फरमाया उन्होंने सारे लोगों के सामने लियाओ नाम ताकि लोगों के सामने लिया के पता लग जाए लोगों को फिर लोगों के रब का कातल ए इब्राहिम इब्राहिम हजरात उन्होंने इब्राहिम नू ले आंदा इब्राहिम अलैहिस्सलाम आ गए ने आके की आंदे ने कालू आ गए ने ते आके कटहरे के अंदर खड़ा कर दिता आंदे ने कालू आ अंत फअलता हाजा बि आलिहतिना या इब्राहिम सारे कहन लगे यार इब्राहिम ए साडे खुदावां दे नाल सलूक तो कीता है ए साडे खुदावां ते जुल्म तू कीता है ए साडे बुतां नू तोड़िया भन्निया तू है ए सारा कुछ तू कीता इब्राहिम रब दे नबी इब्राहिम आंदे ने यार किड्डे तुसी अजीब आदमी जे किड्डे तुसी बेवकूफ जे भी जिंदे कोलों तुसी दसो इन्हां नू तोड़िया किस चीज़ दे नाल है वो सारे बोल के आंदे ने भी कुहाड़े दे नाल किसी ने वड्डिया ते फरमाया कुहाड़ा कित्थों लभ्या जे आंदे ओ जिहड़ा साडा वड्डा बोतों दे कंधे ते पिया सी मैं आख्या कोई डाडे चक्कल हैगी है भी जिंदे कोल कतल दा आला बरामद होवे कातल ते ओ हुंदा है जे डाडे वड्डे कोल कुहाड़ा लभ्या ते फिर ओ तुहाडे वड्डे दे कोल ही है ओ ही कातल है आ तुसी अगे सामने नजरां न्याज़ां रखदे जे खाण पीण तो लड़ पिया होण ते ओ वड्डा सी उहने सारियां दे कंन नक ते धौणा ला के रख दित्तियां ने ओ बड़े हुण दिल दे अंदर ना शर्मसार होए इब्राहिम गल वे कैसी कर गया हुण शर्मसार नाल ना सारे रल के बोले आंदे ने इब्राहिम तू जानना है तेनू पता है ये ते बोलदे ही कोई नहीं ये ते गल ही कोई नहीं कर सकते ये ते साडे हथी बनाए पुत ने ये कुछ नहीं कर सकते कोई गल नहीं करते ना सुनते ने ना वेखते ने ना बोलते ने रब दे इब्राहिम नबी नू बड़ा गुस्सा आया इत्थे तां मैनू गुस्सा आंदा फिर आंदे ने कारी साहब तुसीं इधर उधर ना जाया करो भाई क्यों ना जाइए अकीदा तौहीद जिस बंदे दे सीने अंदर अकीदा तौहीद ते तां अमाल दी कबूलियत है जे बंदे दे कोल अकीदा तौहीद नहीं होंदे अमाल कोई काम नहीं दे शिरक वाले बंदे दा जीना कोई जीना नहीं रहा इत्थे बंदा किसे कोल किसे दा मुलाजम होए ना मुलाजम हो चलो एक होर पासे बेटा प्यो दी ना मन्ने दो चार वारी ते प्यो घरों कढ दिंदा भी मैं तेनू खवाया पियाया ते जिस रब रहमान ने तेनू 60 साल जिंदगी दी मां दे पेट अंदर तेनू 9 महीने खवाया पवाया तेरे तक खुराक पहुंची जदों तू रब रहमान नू छड़ ते दूसरे तीसरे अगे झुकना रब नू भी बड़ा गुस्सा आंदा बल्कि अल्लाह पाक फरमाते ने वमा कदरुल्लाहि हक्का कदरिही इन्होंने मेरी कदर ही कोई नहीं की ते गल भी इवें ही है को की कदर की तुसी रब रहमान दी की कदर की मुल पाया अल्लाह दा 5 टाइम अल्लाह पाक दे घर अंदरों आवाज़ आती अल्लाहू अकबर आ जाओ अल्लाह दे घर अंदर तुसीं आंदे ना बई रब दा घर चंगा नहीं सानू बिलियड चंगा है रब दा घर चंगा नहीं सानू एक दूजे दियां चुगलियां जे बड़ा चस्का चंगा चाके चस्के अंदर बैठे रब दा फरमान रब दा जेड़ा ए नमाज वाला फरीज़ा लंघदा ते लंघ जाए असीं आप ते चस्के नहीं छोड़ना की तुसी रब रहमान दी कदर कीती है रब दा नबी इब्राहिम कल्ला बाकी सारी कौम एक पासे रब दा इब्राहिम कल्ला तौहीद ते खड़ा है ते लोगों नू जवाब पे दिंदा है जदों उन्होंने आख्या इब्राहिम यार तेनू पता है ना ये बोलते ने ना ये सुनते ने ना ये कुछ कह सकते हैं ते रब दे इब्राहिम नबी ने की आख्या भाई कोई बार गल आखी फरमाया अल्लाहू अकबर रब दे इब्राहिम फरमाते ने उफ ओए अफसोस है तुहाडी जिंदगी ते लानत होए तुहाडे ते उन्हां दी इबादत करदे जेड़े ना सुन सकदे ने ना वेख सकदे ने उन्हां दी इबादत करदे जे जेड़े ना तुहानू कुछ दे सकदे ने ना नफे दे मालिक ना नुकसान दे मालिक उफ अफसोस तुहाडी जिंदगी ते तुहानू जरी भी अकल कोई नहीं रब दे इब्राहिम ने फरमाया तुसी जरी शऊर नहीं रखदे जे जरी अकल नहीं रखदे जे जदों इन्नी गल कीती रब दे नबी इब्राहिम ने रब दे नबी इब्राहिम ने गल करके खड़े हो गए ने इन्हां दे अंदरों एक बोलिया फिर दूसरा बोलिया फिर तीसरा बोलिया सारे बोले कहन लगे इब्राहिम नू पकड़ो अपने रब्बां दा गुस्ताख अपने खुदावां दा गुस्ताख इनू पकड़ के जला दियो इनू पकड़ के अग दे अंदर सुट दियो ते अपने खुदावां दी मदद करो अपने खुदावां दी मदद करो रब दे इब्राहिम नू बड़ा गुस्सा आया रब दे इब्राहिम फरमाते ने जालिमो खुदावां दी मदद नहीं कीती जाती खुदा अपने बंदियां दी मदद कर दे बंदे खुदावां दी मदद नहीं कर दे खुदा बंदियां दी मदद करदा है परेशान दी परेशानी दूर करके खुदा मदद करदा
جے بیمار بندے دیاں بیماریاں دور کر کے خدا مدد کردا جے مشکل کشا بندے دی مشکل کشائی دور کر کے خدا مدد کردا جے ظالموں خداواں دی مدد نہیں کیتی جاندی بندیاں دی مدد خدا کر دے جے جدو رب دی ابراہیم نے کیا کچھ تی عقل کرو نا انہاں کیا سا کوئی عقل نہیں کرنی انہوں پکڑو جہنم دے اندر انہوں پکڑو آگ دے اندر سٹ دینا ہے اللہ اکبر لکڑیاں کھٹیاں کرنیاں شروع کر دیتیاں رب دے نبی ابراہیم نو پکڑ لیا نہ قوم والیاں نے حضرت جی توجہ طلب پاتے جدو رب دے نبی ابراہیم نو جلان واسطے لکڑیاں دا اعلان کیتا ہو ابراہیم دی آگ واسطے منت منگی کئی بڑیاں نے کئی عورتاں نے منت منگی میں بیمار ہاں ابراہیم دی آگ واسطے میں کٹھلی لکڑیاں دی دیاں گی اللہ اپنے خدا دی مدد کرانگی میرا خدا میری بیماری دور کر دے گا لکڑیاں کٹھیاں ہونیاں شروع ہو گئیاں جو قدر جو لوگ لکڑیاں لے کے آ رہے ہیں حضرت جی لکڑیاں دا ٹھیر لگ گیا ہے لکڑیاں دا ٹھیر بہت ساریاں لکڑیاں کٹھیاں ہو گئیاں نے اللہ اکبر اللہ اللہ تے ہن لکڑیاں نو جلا دیتا گیا ہے لکڑیاں نو آگ لا دیتی تے ابراہیم نو پکڑ کے لے آندا گیا ہے قوم والے آندے نے ابراہیم اگر تو چاہنا ہے کہ تینوں چھڑ دئیے تے پھر توبہ کر لے ابراہیم اللہ تو معافی مانگ لے ساڑے خداواں تو ابراہیم توبہ کر لینا رب دی ابراہیم پیغمبر نے کیا کیا تسی جھوٹے ہو میں کیوں توبہ کراؤں میں تیرا بدا سچا نبی ہاں میں تیرا بدا سچا پیغمبر ہاں میں تیرا بدا سچا رسول ہاں تسی توبہ کرو نہ شرک تو ہونا کیا ابراہیم نے بعد نہیں آنا انہوں چکو جہان دے اگر آگ دے اندر سٹ دیو نا پینگ دے نال حضرت ابراہیم نو آگ دے اندر سٹ دیتا گیا ہے اللہ اکبر جدو آگ دے اندر سٹن لگے نا ادھر آسمان تو آگ دے نال اللہ مخاطب ہویا کیا نہیں اگے میں جہاننا ماں تینوں بنایا اس واسطے تیرے اندر لکڑیاں دی تو لکڑی نو جلا دینی ہے تیرے اندر لویاں دے تو لوئی نو جلا کے راہ کر دینی ہے تیرے اندر پتھران دے تو پتھر نو جلا دینی ہے تینوں جلان واسطے بنایا گیا ہے نہیں اگے آج میرا نبی میرا یار تیرے اندر آن لگ گیا ہے تے میرے یار دا وار بھی بینگا نہیں کرنا میرے یار دا وار بھی ایک نہیں ساڑنا اللہ دی قسم رب نے نبی ابراہیم جہاں اللہ آگ دے اندر چلے گئے رہے رب نے آکھا نہیں آگے سلامتی والی آگ بان جانا سلامتی والی آگ بان جاؤ نہ اینی گرم ہوئی کہ میرے نبی نو گرمی لگ جائے نہ اینی ٹھنڈی ہوئی کہ میرے رسول نو ٹھنڈ لگ جائے خدا دی قسم آگ سلامتی والی بان گئی ایک دن نہیں دو دن نہیں چار دن حتیٰ کہ 40 دن گزر گئے رب دے نبی ابراہیم آگ دے اندر آگ خوشک ہوگی آگ بوجھ گئی جے ہن رب دا نبی باہر آن لگ گیا ہے ادھروں نمرود نے اپنی قوم والے نو حکم دیتا جدو آگ لکڑیاں نو آگ لگائی گئی ہے نا ایک بہت بڑا گڑا کھو دیا گیا ہے یہ اندر لکڑیاں جوڑیاں گئیاں نے پھر لکڑیاں نو آگ لائی گئی ہے انہیں اپنی قوم والے وقت دے حکمران نمرود نے آرڈر دیتا ہو کہ ایک بڑا سارا مینار بناؤ نا میں مینار تے چڑھ کے بیکھنا چاہنا ہوں کہ ابراہیم دیاں ہڈیاں بھی بکانے کے کوئی نہ ہو ابراہیم دیاں ہڈیاں بھی بچیانے کے کوئی نہ بچیاں ہو حضرت جی مینار بنایا گیا نمرود چڑھ گیا مینار دے اتے ادھروں رب نے کیا ابراہیم آگ دے اندروں باہر آنا رب دا نبی ابراہیم آگ دے اندروں باہر آن لگیا جے ہنج باہر آیا تے اپنے جسنو چاڑ داریا سویا تو پاک داغ جدو نمرود نے ویکھیا رب دے نبی ابراہیم نو تے ویندہ رہ گیا حیران تے پریشان ہو گیا جدو قوم والے ویکھیا رب دے نبی ابراہیم نو تے ویندے رہ گئے حیران تے پریشان ہو گئے جدو ویکھیا رب دے نبی ابراہیم باہر آ گئے سپاٹ آزر بولیا کیا ابراہیم تیرے رب نو اسی مان دے کوئی نہیں تیرے رب نو اسی مان دے کوئی نہیں ہاں لیکن گل پکی سچی ہے تیرا رب بڑا کار ساز ہے تیرا رب تیرا محافظ ہے رب تیرا تیریاں حفاظتاں کرنے والا ہے رب تیرا بڑا پاورفل رب ہے خدا دی قسم لوگو رب دے نبی ابراہیم 40 دن آگ دے اندر ہے ایک دن بھی بھوکے نہیں رہے اللہ پاک نے لوگو 40 دن جنتی میویاں دے نال مہمان نوازی کی تھی 40 دن اپنے نبی ابراہیم دی آگ دے اندر اللہ نے جنتی میویاں دے نال مہمان نوازی کی تھی آگ دے اندر باہر آئے پکڑیا رب دے نبی ابراہیم نو نمرود دے سامنے پیش کر دیتا نمرود نے کہا ابراہیم سچی گال داس تو کیڑے رب نو ماننا ہے کیا نمرود تو وقت دا حکمران ہے میں اس رب نو ماننا جڑا مارن تے بھی قادر ہے جڑا زندہ رکھن تے بھی قادر ہے تو میں نو مارن دی کوشش کی تھی میرے رب نے مرن نہیں میں نو دیتا آگے دے اندر میں اس رب نو ہونے کہ اللہ گالہ کی تھی کھڑا جی وہ ابراہیم میں کوئی کام موقع ہے یہ تے کام ممی کرنا ہے تو کی میں کریں دا
انہیں ایک جڑا ریا سزائے موت لگن والا بندہ سی وقت دا حکمران سی اندے کول انہیں سزائے موت والے بندے نو منگوایا تے ریا کرتا رب دے نبی ابراہیم اور نمرود نے تے ایک آزاد بندہ ریا بندہ انہوں پکڑیا تے مارتا کیا ویکھ لے میں کرن تے قادر ہاں کہ کوئی نہیں عقیدہ رب دے نبی فوراً بولے کیا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ وہ یہ تے کام تو کر لے آئی میرا رب بوئے جدے تھے میں ایمان لے آیا وہ مشرق دے اندروں سورج طلوع کر دے مغرب دے اندروں غروب کر دے جے تو الائیں تو مغرب اندروں طلوع کر کے وخا ہون وین دے نمرود آسے پاسے تے نیمے سر پا گیا نیمہ ہو گیا تے چک گیا رب دے نبی ابراہیم رہا ہوئے کار اندر آ گئے نے کار دے اندر آ کے کی آندے نے ایک دن بیٹھے بیٹھے سوچ آئی کہ یار اللہ دے نال اللہ کو پوچھئے تے صحیح ایک اپیل کی تھی اللہ میں دعوت توحید دینی ہے لوگاں نو دسنا ہے میں نو یہ تے دسو تسی مارن تو بعد زندہ کی میں کر دیو میرا ایمان ہے کل تسی قیامت والے دن حساب و کتاب واسطے بندیاں نو کھڑا بھی کرنا ہے لیکن اللہ سونے دسو تے صحیح نہ کرنا کی میں کوئی میں نو تھوڑا جا پریکٹیکل دیو نا میں ویکھنا چاہنا اپنی آنکھاں دے نال رب دے نبی ابراہیم نے گلاں کیتیاں اللہ پاک فرماندے نے اے میرے پیارے ابراہیم آوالام تؤمن کیا تو اجے تک ایمان نہیں لے آئے اس بات تے رب دے نبی ابراہیم فوراً بولے بلا اللہ سنیا کیوں نہیں میرا ایمان ہے تسی مارن تے بھی قادر ہو دوبارہ زندہ کرن تے بھی قادر ہو میں اپنی آنکھاں نال ویکھ چکیا ماں بھی 40 دن میں نو اگ دے اندر بھی تسی رکھیا ہے میرا ایمان ہے لیکن اللہ سنیا میں دل نے تسلی دینا چاہنا کوئی دیو نا تھوڑا جا کوئی پریکٹیکل رب دے نبی نے انیاں گلاں کیتیاں اللہ پاک نے کیا فرینج کر ہے میرے پیارے ابراہیم 4 مختلف پرندے لے لے 4 مختلف پرندے لے آکے انہوں نے گھر اندر بولیاں سکھا جی میں طوطے والے طوطے نو بولی سکھا دینے کبوتر والے کبوتر نو بولیاں سکھا کے پھر 14 قیمہ کر دے 4 نو ٹک دے قیمہ کرن تو بعد مختلف پہاڑاں دیا چوٹیاں تے انہوں نے قیمہ کھلار دے پھر جس پرندے نو آواز لگائیں گا رب دی ابراہیم نے پھر 4 ایمیں کام کیتا 4 پرندے لائے بولی سکھائی سکھان تو بعد قیمہ کیتا فرق ختم ہو گیا مکس کرتے قیمہ پہاڑاں دیا چوٹیاں دے سٹ کے نیچے آ گئے رب دی ابراہیم نے کبوتر نو آواز ماری کبوتر بن گیا تے رب دی تسبیح کردہ کردہ پرواز کر گیا رب دی ابراہیم نے کوے دی آواز لگائی کوا آیا رب دی تسبیح کردہ کردہ او بھی پرواز کر گیا تے رب دی ابراہیم نے جدو 4 پرندیاں نو ویکھا تے منظر ویکھا کی آندے نے اللہ تو واقعی غالب ہے تے حکمت والا ہے تو واقعی غالب ہے تے حکمت والا ہے اللہ میں مان گیا میرے دل میں تسلی ہو گئی ہے میں اللہ سنیا فل مان گیا ماں تو پھر رب دے نبی ویسے نا یقین منوے ہونے 45 منٹاں ہی تو سیرت ابراہیم بیان نہیں ہوندی ہجے تک دا اپاں ایتھوں ہی اگا نہیں لنگ سکے ہیں ہندے واسطے کوئی 2 گھنٹہ دے ایک جمعہ ہونا چاہیے کوئی 4-5 جمعے اور آپ سیرت یوسف میں شروع اندر دسیا بھی ایک جمعہ پر 2 گھنٹے لا دیتے سن یہ بھی بڑی وڈی سیرت نبی ابراہیم علیہ السلام دی انشاءاللہ رب دے نبی نے رہا ہوئے نے اپنے باپ کو لائے آکے آندھے ابا بس گل ختم کریے ابا تُسی بھی میں نال شامل ہو رب دی توحید دا چنڈا لائیے رب دے نبی ابراہیم نے جدو ایک گل کی تھی پیو آزر نے کیا کیا ابراہیم اگے تنو چھاڑ دیتا ہی لے آپ دی بیوی تے چل میرے گھروں نکل جا نہیں دا میں پتھر مار تے کڈاں دا رب دے ابراہیم نے کہا ابا جی ابو جی کوئی گل نہیں میں جتھے بھی جاواں تے تواڈے واسطے ہدایت دی دعا بھی کراں اللہ میرے ابے نو ہدایت دے کوئی گل نہیں نبی ابراہیم نے عراق دا علاقہ چھوڑیا فلسطین دا علاقہ شروع کر لیا انشاءاللہ اگلے جمعے اندر عراق و فلسطین دا سفر دی گل ہوئے گی مختصر جی نبی ابراہیم دے بیٹے نبی اسماعیل دی سیرت دے کچھ چاند انشاءاللہ باتاں ہون گیاں اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین